اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے حضرت ابو بکر صدیق فرمانیاں نے میرے والد اجے مکے تو تھوڑے فاصلے تے گئے سن، تھوڑے دور ہی گئے سن، ارادہ اے سی آزادی نال جا کے رب دی عبادت کراں گا، کسی ایسی تھان تے ڈیرا لا لواں گا جتھے کوئی تلاوت تو ڈکن والا نہیں ہوے گا، جتھے کوئی نماز تو ڈکن والا نہیں ہوے گا۔ اجے مکے تو تھوڑے فاصلے تے گئے نے، اما عائشہ فرمانیاں نے ایک قبیلہ سی قارا، اس قبیلے دا نام سی، اس قبیلے دا جڑا سردار سی ابن الدغینہ او دا نام سی، او اگوں لگا رہا سی حضرت ابو بکر نو جدوں جاندیاں ویکھیا تے کہن لگا ابو بکر خیر ہے کدھر ٹری لگے جا رہے ہو؟ حضرت ابو بکر کہن لگے اے لوگ مینوں آزادی نال نماز بھی نہیں پڑھن دیندے، آزادی نال تلاوت بھی نہیں کرن دیندے، میں مکہ چھڈ کے جا رہا وا۔ او بھاویں کافر سی ابن الدغینہ، او کہن لگا ابو بکر تواڈے جے بندے نو نہ کڈنا چاہیے کہ نہ آپ وطن چھڈ کے چڑھ جانا چاہیے۔ اے ابو بکر تسی تے او بندے جے، تسی تے او بندے جے جڑے غریباں دی مدد کردے جے، جڑے ٹٹیاں نو جوڑ دے جے، جڑے جنہاں دا کوئی بوجھ اٹھان والا نہیں۔ ابو بکر تواڈی تے شان ہے، تسی انہاں دا بھی بھار چکن والے جے۔ ابو بکر جیڑا بھی حق سچ تے ہوندا ہے تواڈی تے شان ہے، تسی تے انج دے بندے ہو جیڑا بھی حق سچ تے ہوے، بھاویں کوئی ماڑا ہوے بھاویں کوئی تگڑا ہوے۔ اے ابو بکر تسی ہر کسے دا ساتھ دین والے ہو، تسی مکہ چھڈ کے نہیں جانا، آ جو میرے نال، میں قریش مکہ نال آپ گل کرنا وا۔ ابن الدغینہ نے آپ نو نال لیا، او قبیلے دے سردار نے آپ نو نال لیا۔ قریش مکہ جناب کعبۃ اللہ دے وچ بیٹھے سن، سارے اکٹھے ہو کے ابن الدغینہ حضرت ابو بکر نو نال لے کے تے جناب علی کعبۃ اللہ دے وچ آ گیا تے آ کے کہن لگا او قریش مکہ تانوں شرم کرنی چاہیے، تانوں حیا کرنی چاہیے، ایڈا اعلی بندہ، ایڈا مقام والا بندہ، ایڈا چنگا بندہ کہ جیڑا غریباں دی مدد کرے، جیڑا ٹٹیاں نو جوڑے، جیڑا حق سچ والیاں دا ساتھ دے، تسی اینو مکے تو پہ کڈ دے جے، خبردار ہو جاؤ۔ ابو بکر نو میں اپنی پناہ وچ لینا وا، ابو بکر اج تو بعد میری پناہ وچ، اے میری گارنٹی ہے انہاں دا تحفظ کرنا، انہاں دی حفاظت کرنا، اج تو بعد ابو بکر میری پناہ وچ نے، خبردار کسے نے انہاں نو ہاتھ لایا۔ قریش مکہ کہن لگے ابن الدغینہ نو، کہن لگے ٹھیک ہے سانو منظور ہے، لیکن ابو بکر نو کہہ دیو اے جڑا لوکاں دے سامنے ساڈے بیویاں تے بچیاں دے سامنے اے قرآن دی تلاوت کردے نے، اے نمازاں پڑھدے نے، سانو اے ڈرے انہاں دیاں تلاوتاں سن کے، انہاں نو نماز پڑھدیاں ویکھ کے ساڈے بیوی بچے ساڈے والا دین چھڈ کے تے اے دے والا دین قبول کر لین گے، ایک شرط تے تہاڈی پناہ اسی قبول کران گے، تسی انہاں نو آکھو کہ جناب علی اے عبادت کرن تے اندر گھر وچ رہ کے کرن، اے تلاوت کرن تے اندر گھر وچ رہ کے کرن، باہر نہ نکلن، باہر نماز بھی نہ پڑھن، باہر تلاوت بھی نہ کرن۔ اگر انہاں نو اے گل منظور ہے پھر ٹھیک ہے، اسی انہاں نو کچھ نہیں آکھاں گے۔ انہیں آکھیا جی میری گارنٹی ہے ابو بکر اج تو بعد نماز بھی گھر وچ پڑھن گے، ابو بکر اج تو بعد تلاوت بھی گھر وچ کرن گے۔ او ابن الدغینہ آپ دی ضمانت دے کے، آپ نو پناہ دے کے او چلا گیا۔ کچھ دن گزرے، حضرت ابو بکر دے دل وچ کچھ خیال آیا، آپ نے گھر دے سامنے ایک جگہ بنائی، اوتھے مصلا بچھایا، مصلا بچھا کے آپ نماز پڑھن لگ پے، قرآن دی تلاوت کرن لگ پے۔ جدوں آپ نے قرآن دی تلاوت کیتی، آپ نو نماز دے وچ روندیاں ویکھیا، او کافراں دے جڑے بیبییاں تے بچے سن سارے اکٹھے ہو گئے، اکٹھے ہو کے حضرت ابو بکر نو ویکھی جاندے نے، انہاں دی اکھاں وچوں وی اتھرو جاری ہو گئے نے۔ قریش آ گئے، انہاں ویکھیا اے جے تے انج ابو بکر نے کام جاری رکھیا، اے بیوی تے بچے جڑے ساڈے ہیں اے سارے اس دین تو نکل کے
انہاں والا دین قبول کر لین گے. انہاں نے فوراً ابن الدغینہ نو بلایا, بلا کے کہن لگے ابن الدغینہ اے ویکھ نہ تو ضمانت دتی سی, اے نماز گھر وچ پڑھن گے, اے تلاوت گھر وچ کرن گے, لیکن ویکھ نہ یار انہاں گھر دے سامنے مصلا بچھا لیا, انہاں نو آکھ اپنا مصلا اندر لے جان ورنہ تو اپنی پناہ واپس لے لے. ابن الدغینہ نے حضرت ابو بکر نو آکھیا اے ابو بکر میں تانوں اس شرط تے پناہ دتی سی کہ تسی باہر نماز نہیں پڑھنی, باہر تلاوت نہیں کرنی, لیکن ابو بکر تسی ویکھ لو تسی وعدہ خلافی کیتی ہے, تسی وعدہ خلافی کیتی ہے. ابو بکر اپنا مصلا اندر لے جاؤ. قربان جاواں تاجدار صداقت دی عظمت کو بخاری شریف دے وچ موجود ہے. حضرت ابو بکر نے فرمایا اے میرے کو چھپ چھپ کے عبادتاں نہیں ہوندیاں, میرے کو لوک لوک کے تلاوتاں نہیں ہوندیاں, میں تے انج ہی تلاوت کرنی ہے, انج ہی نماز پڑھنی ہے. ابن الدغینہ کہنے لگا ابو بکر جے انج ہی سارے دے سامنے نماز پڑھنی ہے, انج ہی سارے دے سامنے تلاوت کرنی ہے, پھر میری پناہ مینوں واپس کر دیو, میں تواڈے واسطے تانوں پناہ نہیں دینی, میں تہاڈی کوئی گارنٹی نہیں دینی. حضرت ابو بکر نے قربان جاواں آپ نے فرمایا ابن الدغینہ اپنی پناہ اپنے کول رکھ, او مینوں میرے رب دی پناہ کافی ہے تے میرے نبی دی پناہ کافی ہے, مینوں میرے رب دی پناہ کافی ہے, مینوں میرے نبی دی پناہ کافی ہے, مینوں میرا رب کافی ہے, مینوں میرا نبی کافی ہے. علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ نے تائیں فرمایا سی اے پروانے کو چراغ, پروانے کو چراغ, بلبل کو پھول بس صدیق کے لیے ہے خدا اور رسول بس. مینوں کسے دی پناہ دی لوڑ نہیں, وہ اپنی پناہ کولے رکھ, مینوں تیری پناہ دی بالکل لوڑ نہیں ہے. بھی قربان جاواں حضرت ابو بکر صدیق دی عظمت جدوں آپ نے انج سرے عام نمازاں پڑھیاں, تلاوتاں کیتیاں, اور پھر جدوں کفار نے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے ظلم کیتا, سب تو پہلے جنہیں حفاظت کیتی او دا کی نام ہے, جنہیں سب تو پہلے حضور دی حفاظت کیتی ہے, اگے ہو کے کافراں نوں دور ہٹایا, او دا کی نام ہے, گونگے بیٹھے نے سارے, او دا کی نام ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. اے تاجدار صداقت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سب تو پہلے نے کہ جنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو کفار نو دور ہٹایا ہے, اور کفار نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو چھڈ کے حضرت ابو بکر پہ حملہ کر دیا, اور حضرت ابو بکر نو اتنا زدوکوز کیتا, اتنا تشدد کیتا, اتنا ماریا, اتنا ظلم کیتا کہ آپ نو بالکل نہ سمجھا ختم ہو گئے نے, مک گئے نے, ہونے بچ نہیں سکتے, اس طرح چھڈ کے کفار چلے گئے نے. کئی دنوں تو بعد جب حضرت ابو بکر کو ہوش آیا نا, آپ دی والدہ کولے سن, حضرت ابو بکر دی والدہ کولے سن, جب ہوش آیا اکھاں کھلیاں, حضرت ابو بکر صدیق نے سب تو پہلے پتہ کی پوچھا ہے, عرض کرتے نے اپنی اما جی نو, اما جی یہ دسو میرے نبی دا کی حال ہے, اما جی یہ دسو میرے نبی دا کی حال ہے. اللہ اکبر. قبیلے والے آپ دے جڑے سارے سن سارے اکٹھے ہوئے سن آپ دے دوالے, وہ سارے کہن لگے ابو بکر اسی تیرے واسطے اکٹھے ہوئے ہیں, تو اجے بھی اسے نبی دے تینوں پیار ہے, اجے بھی تینوں وہی خیال, اجے بھی تو انہاں دا پوچھنا پے, تینوں اپنی جان دی کوئی پرواہ نہیں. قبیلے والے سارے چلے گئے, اور قربان جاواں اما جی نے کچھ کھان واسطے کچھ پین واسطے جدوں چیز اگے کیتی نا, حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا اما جی نہ اس ویلے تک کچھ کھاواں گا تے نہ کچھ پیواں گا جدوں تک میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا چہرہ نہ ویکھ لواں گا, جدوں تک حضور دا دیدار نہ کر لواں گا, جدوں تک مینوں پتہ نہ لگ جائے گا کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا کی حال ہے. تو میرے دوستو تسی اندازہ تے کرو اس محبت دی انتہا کوئی دس سکدا ہے, اس محبت دی کوئی انتہا, اس عشق دی کوئی انتہا دس سکدا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نال حضرت ابو بکر کس قدر محبت فرماندے سن, کس قدر عشق فرماندے سن کہ اپنی جان دی پرواہ نہیں, اپنے زخماں دی پرواہ نہیں. جناب علی حضرت ابو بکر کو اگر فکر ہے تے آمینہ دے لال دی